میں اپنے موضوع کی طرف آنا قرآن مقدس دی آیت مبارکہ جڑی میں تلاوت کی تھی رب فرماندا ہے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ کہ اساں انسان نو وصیت کیتی ہے او دے والدین دے بارے اساں انسان نو سمجھایا ہے تاکید کیتی ہے او دے والدین دے بارے کیوں تاکید کیتی ہے فرمایا بندیا تو ویکھدا نہیں حملتہ امہ وہنن علی وہن فرمایا بندہ ویکھدا نہیں کہ او دی ماں نے انہوں اپنے پیٹ وچ رکھیا تکلیف تے تکلیف جلی مصیبت تے مصیبت جلی حمل وضع ہوندیاں تک اس بچے نو ماں اپنی پیٹ دے اندر رکھیا تو انہوں کوئی احساس نہیں کہ جمعہ سی تے ایڈا ہی سی فرمایا اس وجہ تو میں وصیت کر رہا تاکید کر رہا ہے بندیا آج تیرا 6 فٹ قد ہو گیا ہے آج تو مچھاں باوا رکھ لیاں نہ وٹ شٹ دین لگ پیا چنگا تکڑا سوٹ پانا ہے جتی شتی چنگی تیرے کول گڈی بھی چنگی ہے عزت بھی ہے پر ماں باپ نو نہ بھولی کوئی ایڈا نہیں سائیں جمعہ بابے ہو تسی بول پو تانوں اس مسئلے دی لوڑ ہے فرمایا نہ بھولی تو ایڈا نہیں سائیں جمعہ ذرا خیال کر جمعہ کے ایڈا سارا سائیں تے ریا کتھے ہیں تیری ماں تینوں کس طرح اپنے پیٹ دے اندر چک کے رکھیا تکلیف تے تکلیف برداشت کیتی تے پھر تو پیدا ہو گئے تے کی ہویا وفصالہ فی آمین تو روٹی نہیں سے کھا سکتا تینا اپنی ماں نے اپنی چھاتی دا دودھ پلایا اس انداز دنال انہیں تیری پرورش کی تھی انشکر لی ولی والدیک فرمایا ہون تیرے تے ضروری ہے تو جوان ہو گیا ہے عقل شعور تیرا قائم ہو گیا ہے تیرے کل مال دولت ہر چیز موجود ہے تے تینوں چاہی دائے کہ جس رب نے تینا عدم چو وجود چاندہ نطفے تو انسانی شکل بخشی باپ دی کمر چو کٹ کے ماں دی رحم تک پہنچایا ماں دے پیٹ چو کٹ کے تینوں اے زندگی عطا فرمائی پھر جہان تے تن عزت شان رزق تے مرتبہ عطا فرمایا تیرے تے ضروری ہے کہ انشکر لی تو اپنے رب دا بھی شکر کر ولی والدیک اور ماں باپ دا بھی شکر ادا کر ذرا سوچو تسی کہ جتھے رب کریم نے اپنا شکر ادا کرن دا حکم فرمایا نال ہی فرمایا ولی والدیک اے بندیا جی میں میرا شکر ادا کردہ انجے والدین دا بھی شکریہ ادا اکٹھا حکم لوگ کیا جی منہ چک کے میں اپنا کنہ نہ سنا منہ چک کے لوگ کیا چھڑ دے ساڑھے پیو نے ساڑھے واسطے کی کیتا سی وہ فلانا آئے بنا گیا فلانا آئے بنا گیا فلانے دا بائے بنا گیا میرے ابے نے کی کیتا سی ذرا سوچو کہ کوئی بندہ رب دے بارے گل کر سکتا کہ میرے اللہ نے میرے تے کیڑا احسان کیتا کوئی کر سکتا ہے رب نے اکٹھے 2 لفظ کیوں لائن انشکر لی ولی والدیک اپنے شکر نال بندے دے والدین دے شکر نو کیوں نال بیان کیتا ایدی وجہ کی ہے ایدے وچ راز اور حکمت کی ہے کوئی بندہ بھی جے دے بازو نہیں وہ بھی نہیں آکھ سکتا کہ میرے تے اللہ دا فضل نہیں یا احسان نہیں جے دیاں لتا نہیں وہ بھی نہیں کہہ سکتا کہ میرے تے رب دا احسان نہیں ہر بندہ اس چیز نو مندہ ہے کہ میرے تے میرے رب دا احسان ہے رب فرمایا جی میں میرے احسان دا تو انکار نہیں کر سکتا پاگلا انجے ماں باپ دے احسان دا بھی انکار نہیں کر سکتا اچھا گل ایتھے نہیں مکی سمجھان والی تے کافی ہے گل سمجھ آ جانی چاہیے رب کریم فرماندا الی المصیر بندیا ایک گل یاد رکھی جے تو ماں باپ نو کیتا نا ناراض
انہاں نو راضی نہ کیتا، انہاں نو تو کیتا ناراض، تے جے راضی کرن تو بعد تو انہاں دا شکریہ ادا نہ کیتا، اے نہ کہ ابا جی تسا میرے واسطے بڑی محنت کیتی، اما جی تسا میرے واسطے بڑی محنت کیتی، ابا جی اسی تے قابل ہی نہیں سا، جو کچھ تہاڈیاں دعاواں دے صدقے، ابا جی آ سارا کچھ تہاڈیاں محنتاں دے صدقے، ابا جی آ تہاڈی ساریاں محنتاں ہیں۔ فرمایا جے اے گل وی تو نہ کیتی تے شکریہ ادا نہ کیتا کہ ابا جی جے تسی محنت نہ کر دے تے اے اسی اس اج رتبے تے نہ پہنچ دے، کچا کمرہ بھی کیوں نہ ہوے، تے جے تو اے نہ کیا نا کہ ابا جی ساڈے واسطے تے اے بھی شیش محلے جڑا تسا محنت دے نال بنایا، رب فرماندا جے اے تو کم نہ کیتا نا تے الی المصیر، پھر آنا میرے کول ہی میں تینوں پوچھ لواں۔ یارو سوچو والدین دا ادب کتنا ہے، پہلے تے رب نے سمجھایا، تاکید کیتی، وصیت نصیحت کیتی، پھر فرمایا جے والدین دا شکریہ تو ادا نہ کیتا، والدین نو تو راضی نہ کیتا تے آنا میرے کو لئیے، پھر میں اپی تیرے نال نبڑ لواں۔ اچھا کسے اے جرات ہے کہ وہ رب دے عذاب نو برداشت کر سکے؟ تے جے نہیں تے پھر بندے نو بندہ بن کے ماں پیو دا بھی ادب کرنا چاہیے تے اللہ دا بھی شکر ادا کرنا چاہیے۔ تو اس آیت کریم میں لمبی تفسیر وچ نہیں جانا، اس آیت کریمہ تو اے پتہ چلیا کہ اے ایسا عمل ہے ماں باپ نو راضی کرن والا کہ جے دے نال میرا رب راضی ہوتا ہے۔ میں ایک دو حدیثاں اس ضمن وچ عرض کر کے اپنی گفتگو نو ختم کرنی ہے۔ ایک حدیث ایصال ثواب دے موضوع تے بھی عرض کرنی ہے۔ جامعہ ترمذی شریف، ترمذی شریف حدیث دی کتاب ہے، جے دے اندر حدیث نمبر 1898، اس حدیث دے راوی جناب عبداللہ ابن مسعود ہیں۔ عبداللہ بن مسعود کیڑے صحابی ہیں جڑے 6ویں نمبر تے مسلمان ہوئے؟ او فرماندن کہ میں نبی پاک علیہ السلام دی بارگاہ چ حاضر ہویا، عرض کیتی ای الاعمال افضل، محبوب مینوں او عمل دسو جڑا ساریاں تو افضل ہے، جیڑا ساریاں تو رب نو چنگا لگدا ہے، جے دی اہمیت رب دی بارگاہ چ بڑی ہے، او عمل دسو۔ سرکار نے فرمایا الصلاۃ لمیقاتھا، اوے عبداللہ بن مسعود رب دے ہاں چنگیاں عملاں چوں پہلا عمل اے یا کہ بندہ اپنے وقت دے اوتے نماز پڑھے، وقت دے اوتے۔ انہاں عرض کی تھی کول تو ثم ماذا یا رسول اللہ، سنیا اس تو بعد اللہ دی بارگاہ چ کیڑا عمل ہے زیادہ اہمیت والا؟ سرکار نے فرمایا بر الوالدین، بندہ اپنے ماں باپ دا ادب کرے، انہاں دے نال حسن سلوک کرے، انہاں دے نال نیکی کرے، پیار تے محبت والے انداز دے نال والدین دی بارگاہ چ پیش آئے، ہر طرح انہاں دی خدمت کرے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے میں عرض کی تھی ثم ماذا یا رسول اللہ، سونیا اس تو بعد کیڑا عمل ہے؟ سرکار نے فرمایا الجہاد فی سبیل اللہ، اس تو بعد جہاد ہے۔ تھوڑا ایک سوچو تسی اس گل نو کہ جہاد کس چیز دا نام ہے؟ اگے حدیث ثم ساکتا کہ حضرت عبداللہ بن مسعود فرماندے میں چپ ہو گیا، مزید پوچھدا تے حضور مزید ارشاد فرما دیں گے۔ جہاد اس چیز دا نام ہے کہ بندہ اپنا مال تے اپنی جان لے کے میدان کارزار دے اندر پہنچ جائے، تے اکثر اتے پھر مجاہد شہید ہو جاندے، تے جہاد لڑدیاں لڑدیاں بندہ شہید ہو جائے۔ تو آقا کریم علیہ السلام نے فرمایا کہ اوے صحابیہ اے گل یاد رکھ، اگر تو رب دے راہ لڑدے لڑدے شہید ہو گیا، تو جان قربان کر دیتی، تے تینوں او درجہ نہیں ملدا جڑا ماں باپ دے قدم وچ بیٹھ کے تو حاصل کر سکدا۔ جان بھی بچ گئی، مال بھی بچ گیا، وقت بھی بچ گیا، تے مقام بھی مل گیا۔
تو اے والدین دی شان ہے. او حدیث پاک میں عرض کر دیں. او امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ کرنا. ابن ماجہ شریف دے اندر حدیث پاک موجود ہے. اے دے راوی حضرت ابو امامہ بالی نے نبی کریم علیہ السلام دی بارگاہ دی اندر ایک صحابی نے عرض کی تھی ما حق الوالدین علی ولدہما. او بدعا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے وما ینطق عن الہوا دی زبان والے ید اللہ دے گورے گورے ہتھ والے اللہ دے لاڈ لیا محبوبہ اے ارشاد فرما دیو. یا رسول اللہ مسئلہ پوچھنا اے بیان کر دیو. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا غلامہ پوچھ. غلام عرض کردہ ہے ما حق الوالدین علی ولدہما. سونیا اے بیان کرو کہ والدین دا کتنا ایک حق اولاد دی اتے ہے. میرے نبی نے فرمایا ہما جنتوں کا ونارک. او مسئلہ پوچھن والے یاد کر لے اے ہی تیرے والدین تیرے واسطے جنت نے اے ہی تیرے واسطے دوزخ نے. اگر تو راضی کریں دا تے اللہ تینو جنت عطا فرمائے گا. اگر تو والدین نو ناراض کریں دا تے اللہ تیری قبر نو دوزخ دا بالن بنا دے گا. پتہ چلیا اے ہی والدین جے راضی کریے تے رب راضی ہوندا ہے تے جے انہاں نو ناراض کر لئیے تے پھر اللہ بھی ناراض ہو جاندا ہے. اے ہی جنت تے اے ہی دوزخ ہے. ہن زندگی ساڈے کول ہے اسی سوچئے کہ اسا جنت حاصل کرنی ہے یا دوزخ حاصل کرنی ہے. تو اے والدین دا مقام ہے. ابن ماجہ شریف کے اندر حدیث حضور دی بارگاہ جب سے صحابی حاضر ہے عرض کی تھی سونیا میں جہاد واسطے جانا ہے. فرمایا اوئے تیرے والدین زندان. یا رسول اللہ زندان. فرمایا جا انہاں دی خدمت کر لے اللہ جہاد دا ثواب گھر ہی عطا فرمائے. محبوب پاک علیہ الصلوۃ والسلام حضرت